اللہم صلی علی محمد و آل محمد. ایک چھوٹا سا واقعہ امام حسین اور امام حسن کا کہ ان کو ماننے کا معیار کیا ہے. مدینہ کے قریب ایک بستی تھی, اس بستی دے اندر ایک صحابی دے گھر کالے رنگ دا بچہ پیدا ہو گیا. تا دو سال کچھ عرصے تک اس صحابی چپ کیتا, کچھ عرصے دے بعد وہ بول پیا, بیوی نہ لڑ پیا, دیکھے تے میں بھی گورا تو بھی ان نہیں, اے بچہ کالا ہے, اے بچہ میرا نہیں. اس دی بیوی شوہر والے پاسے دیکھ کے آدھی, میں تیری شریف بیوی ہاں, میرے تے تہمت نہ لا, میرے تے الزام نہ لا. او آدھے نہیں, میں بھی گورا تو بھی ان نہیں, اے بچہ کالا ہے, اے بچہ میرا نہیں, میں ایو کچھ آدھا شریفاں دی شریف کنیز آئی, شریعت دا برقع پا کے محمد عربی دے دربار چ آ گئی. دیکھ کے آدھی, یا رسول اللہ, دیکھا کہ جی دیکھ کے آگے تیری میں اویں شریف کنیزا جی میں تیری کنیزا نو شریف ہونا چاہیے. میرا شوہر میرے اتنے تو مت لا رہا ہے, میں نو آدھے میں بھی گورا تو بھی انج نہیں, اے بچہ کالا ہے, اے بچہ میرا نہیں. محمد عربی فرمے دے کل ہے جمعہ, آج چلی ون گھر, جمعے دے بعد تو آونے مسجد نبوی دے وچ لوگ ہو سن, میں فیصلہ کر دے ساں کہ بچہ کہیں دے. او گھر چلی گئی, جمعے دا نہیں آ گیا, اس بچے نو چایا مسجد نبوی چ آ گئی, محمد مصطفیٰ نے اس دے شوہر نو بلایا, دیکھ کے ہاں جی مقدمہ بیان کر. محمد مصطفیٰ اس دے شوہر نو آگ رہے ہیں, مقدمہ بیان کر. وہ دیکھ کے دیکھ کیڑی شاید مقدمہ بیان کھڑا, میں بھی گورا بیوی انج نہیں, اے بچہ کالا ہے, کیا مقدمہ بیان کراں. یا محمد مصطفیٰ دی آواز ہے, سلیمان نون دیوانگ جکی ہوئی کمر نو الف دیوانگ سیدھا کر کے دے, جی وارث سلیمان. دیکھ کے دے گھر وائی تے حسن حسین نو لیا, گھر وائی حسن حسین لیا. سلیمان علی دی مودت چ علی علی کریندا, علی دی محبت چ علی علی کریندا, علی دے دروازے تے آ کھڑوتے, بسم اللہ پڑھ کے آیا تے تطہیر پڑھ کے دروازے تے ہاتھ رکھے, یا دروازہ کھلے جناب فضا کے ڈٹے, ایک ہاتھ چ حسن ہے, ایک ہاتھ چ حسین ہے. سلیمان نو ادی لے جا, سلیمان حیرت دے سمندر چ گوتا جان ہو کے دیکھے دے, بہن فضا نہ میں حسن منگیا نہ میں حسین منگیا, تینوں کیویں پتہ لگ گیا کہ میں حسن تے حسین نو لینا. دیکھ کے سلیمان گل یاد رکھ, باہر دے غلام اور انہیں اندر دیا کنیزہ اور انہیں. سلیمان ایک ہاتھ حسن نو نپیا, ایک ہاتھ حسین نو نپیا, علی دی مودت چ علی علی کرے دا, علی دی محبت چ علی علی کرے دا. مسجد نبوی دے دروازے تے آیا, پہلا قدم جناب حسن دا مسجد نبوی چ آیا, دوجا قدم جناب حسین دا مسجد نبوی چ آیا, تریجا قدم جناب سلیمان دا مسجد نبوی چ آیا. یا او کالے رنگ دا بچہ, پوری توجہ, یا او کالے رنگ دا بچہ ماں دے ہتھاں دے اوتے کھڑا ہو کے دوویں ہتھ متھے تے رکھ کے دے, حسن حسین میرا سلام. محمد مصطفیٰ دے چہرے تے جلال آیا, دیکھ کے خبر آئے تو بعد انہوں حرامی نہ آکھیں, جنہ دے دل چ حسن حسین دی محبت ہوئے وہ کدی حرامی نہیں ہو سکتے. اللہ اللہ نبی.